ہن میں بلا تاخیر دعوت سخن دینا قاری سعید الرحمان صاحب۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنهتدي لولا أن هدانا الله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیہ گزر گیا، وہی ہے رات آج تک جہاں نظر نہیں پڑی، وہی وہی سحر ہوئی جہاں جہاں سے گزر گیا۔ صدق اللہ العظیم۔ صاحبوں، ساتھیوں، بزرگوں اور آج دی اس محفل نو سجان والے میرے برادر محمد علی فاروقی صاحب اور انہاں دے رفقا حضرت مولانا قاری محمد امتیاز الرحمان صاحب، حافظ احسان الہی بھٹی صاحب حفظہ اللہ تبارک و تعالی، الحمدللہ انہاں دی محنت الحمدللہ رنگ لے آ چکی ہے اور آئندہ بھی رنگ لے آندی رہے انشاءاللہ۔ میں مختصر جے وقت دے وچ مینوں احسان الہی پٹی صاحب نے کہا حافظ صاحب قرآن بہتا پڑھنا، میں رات پوئے اصل دے اندر تقریر کی تھی، مینوں اوتھے بھی لوگاں نے ایک ہی گل کہی حافظ صاحب قرآن بہتا پڑھنا۔ میں الحمدللہ مرکز امام بخاری دے اندر جاواں پوئے اصل دے اندر میرے استاد مینوں کہندے نے قرآن بہتا پڑھنا۔ میں اگر اپنے گھر دے وچ ہوواں تے میرے والدین مینوں کہندے نے پتر قرآن بہتا پڑھیا کر، اگر میں جمعہ پڑھان واسطے جاواں تے لوگ میرے مقتدی مینوں کہندے نے حافظ صاحب قرآن بہتا پڑھیا کرو۔ میں ایک گل کرنا ہننا ربا
تیریاں تقسیماں تیریاں قدرتاں کسے نو گانیاں وال ٹور دیتا کسے نو فلماں وال ٹور دیتا اللہ فقیر نو اپنے قرآن واسطے چن لیا میں انشاءاللہ اج ایتھے بھی کثرت نال قرآن پڑھاں گا سنو گے نا انشاءاللہ ذرا بیداری دا ثبوت دیو کہو انشاءاللہ انشاءاللہ مزہ آئے گا قرآن سنن دا اللہ نے اس مقام نو آپ دے سینے دے اتے سرزمین مکہ دے وچ نازل فرمایا آپ علیہ السلام تو پہلا اللہ نے کمو پیش 1,24,000 انبیاء رسول نو بھیجیا اللہ نے سارے نبیاں نو علیحدہ علیحدہ مقام عطا کیتے علیحدہ علیحدہ مرتبے عطا کیتے علیحدہ علیحدہ اللہ نے شہرتاں عطا کیتیاں اللہ نے علیحدہ علیحدہ آپ نو عزتاں عطا کیتیاں پر صدقے قربان جاواں ایک اللہ دے محبوب نبی نے اس نبی دا نام حضرت موسیٰ سب کہہ دیو علیہ السلام رب دے بڑے برگزیدہ نبی نے روز ڈائریکٹ رب نال گلاں کر دینے کتھے لکھے ہے اللہ دا قرآن کہہ رہے ہے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا اللہ دے برگزیدہ پیغمبر نے حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نبی دے کول مخلوق آئی قوم آئی آن کے کہندی ہے موسیٰ نبی جی تسی اللہ دے نبی ہو اسی 12 قبیلے آئے ہیں اے 12 قبیلے کیڑے نے حضرت موسیٰ علیہ السلام دے کول جڑے 12 قبیلے آئے نے نبی یعقوب دے 12 پتر نے انہاں دیاں نسلاں دے وچوں آئے نے آن کے ایک گل کر دینے نبی موسیٰ جی پانی تھوڑا ہے اللہ دے اگے دعا کرو نا اللہ پانی دے چشمے چلا دے وے صدقے قربان جاواں رب دے قرآن نے بڑا پیارا نقشہ کھچے آئے وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قَدْ عَلِمَ كُلُّ أُنَاسٍ مَّشْرَبَهُمْ كُلُوا وَاشْرَبُوا مِن رِّزْقِ اللَّهِ آن کے کہندی ہے نبی موسیٰ جی سانو پانی دی ضرورت ہے حضرت موسیٰ علیہ السلام دے ہاتھ دے وچ آسا ہے اللہ دے نبی علیہ السلام نے آسے نو پتھر دے اتے مارے آئے اللہ نے پانی دے 12 چشمے جاری کر دیتے نے اے تے حضرت موسیٰ نبی نے نا تے آتے نو آمینہ دے لال دی گل سناواں عظیم پیغمبر دی گل سناواں اللہ نے آپ نو کنے کمالات دے کے پیجے آئے اللہ نے آپ نو کنے کمالات دے نال نوازے آئے اللہ نے آپ نو کنیاں عظیم شخصیات بنا کے پیجے آئے میرے وال ذرا غور کردہ جانا او متا سٹاپ دے رہن والے کوٹلی رائے ابو بکر تو آن والے او ایک کوٹ راجہ کشن تو آن والے میرے ساتھیاں میں پیغام دینا چاہنا اللہ نے آپ نو بڑے کمالات دے کے بھیجے آئے میرے آقا علیہ السلام آئے نے صحیح البخاری دی اندر روایت موجود ہے میرے تے تیرے پیر و مرشد جناب محمد ایک باری پھر کہہ دیو صلی اللہ ایڈا سونا نام محمد
ایڈا سونا نام محمد جد کوئی منہ تھی علام وے ایک لب دجے لب تائیں کٹ کٹ جپیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد ایک باری پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم جے نہیں اعتبار تے کہ محمد آنکھیں تے ازمان میں میرے آقا علیہ السلام نے جنگ واسطے 1700 دا لشکر تیار کیتا اچھی بولو کنے 100 دا 1700 دا لشکر تیار کیتا آقا علیہ السلام نے اپنے صحابہ نو نال لے آئے سفر کرتے جا رہے نے تے میرے آقا دے یارانو بھوک لگ جاندی ہے بھوک نے بڑا ستایا میرے آقا دے یار جڑے نے بھوک دی وجہ تو نڈال ہو کے زمین تے ڈگ پیندے نے اور جس نبی نو اپنے یاران دی بھوک برداشت نہ ہوئے او نبی اپنے یارانو گالاں کھوا سکدا او اپنے نبی اپنے یارانو گالاں لوکاں کو کڈوا سکدا او جس نبی نو بھوک برداشت اپنے یاران دی نہ ہوئے او تیرے کولوں گالاں نہیں اکھوا سکدا میرے آقا علیہ السلام دے 1700 دا لشکر میرے آقا دے نال صدقے قربان جاواں آقا علیہ السلام دے کول نبی دا ایک یار آیا ہے آن کے کی کہندا ہے یا نبی اللہ بھوک نے بڑا ستایا کھان پین واسطے کوئی چیز ہی نہیں ہے گی کھان پین واسطے کوئی چیز ہی نہیں ہے گی میرے آقا علیہ السلام فرماندے نے میرے یارو تے میرے سنگیو 1700 دا لشکر ہے آقا فرماندے نے کسے کول کوئی کھان پین واسطے چیز ہے سارے صحابہ خاموش نے سارے چپ نے ایک نبی دا یار جدا نام ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دوڑ کے آندے نے تے آن کے کی کہندے نے یا نبی اللہ میرے کل ایک تو شادان ہے اندے وچ چند کھجوراں نے میرے آقا علیہ السلام نے ایک تو شادان نو مدہ کیتا ہے جس وقت مدہ کیتا ہے اندے وچوں 21 کھجوراں نکل دیاں نے آقا علیہ السلام نے اپنی مٹھ چ 21 کھجوراں لیاں نے آقا فرماندے نے ابو ہریرہ جی یا نبی اللہ حکم تے آرڈر کیے فرمایا دسترخوان لگا دے یا نبی اللہ دسترخوان لگا دے فرمایا ہاں دسترخوان لگا دے ابو ہریرہ نے دسترخوان نو لگایا میرے آقا نے 21 کھجوراں جیڑیاں نے دسترخوان دے اتے رکھ دیتیاں نے اور جدو 21 کھجوراں رکھیاں نے آقا نے اپنے کندیاں دے تو ایک کالے رنگ دی مزمل جندہ تذکرہ اللہ نے قرآن دے وچ کیتا ہے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا جس چادر دا تذکرہ اللہ نے قرآن کیتا ہے آقا نے
اپنے کندھیاں تو چادر نو اتاریا 21 کھجوراں دے اتے آقا نے پا دیتا ہے آقا فرماندے نے ابو ہریرہ اپنے بیلیاں نو میرے یاراں نو کہہ دیو آؤ تے کھجوراں کھاؤ میرے آقا دے پیارے یار نے اعلان کر دیتا ہے او میرے آقا دے یار سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اور 10 بندے کھا گئے کھجورا 10 تو بعد 100 بندہ 100 تو بعد 200 300 400 500 1000 بندہ پگت جاندہ نہ کھجورا مکیاں نے نہ کھجورا سکیاں نے کمل دے وچوں چادر دے وچوں کھجوراں اچھالے مار مار کے باہر ڈگن ڈیاں نے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آقا دے ہتھاں دے وچ اللہ نے اینی برکت رکھ دیتی ہے اور 1700 دا لشکر کھجوراں کھا گیا میں بعد دے وچ آقا نو کیا یا نبی اللہ اب باقی کھجوراں میں اٹھا لواں میرے آقا فرمان دینے ابو ہریرہ اپنیاں 21 اٹھا لے اپنیاں 21 اٹھا لے او بھی تے ابو ہریرہ سن رضی اللہ تعالیٰ عنہ یا نبی اللہ 21 اٹھا لوانگا پر شرط ایک میرے آقا فرماندے نے ابو ہریرہ او شرط کی ہے آقا جی برکت دی دعا کر دیو نا برکت دی دعا کر دیو نا میرے آقا علیہ السلام دے یار سیدنا ابو ہریرہ کہندن آقا جی برکت دی دعا کر دیو نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں 21 کھجوراں تو شیطان دے وچ پا لیاں نے جس وقت پائیاں نے آقا نے دعا کر دیتی ہے بیان کر دینے اے تو شیطان جڑا ہے میرے کول 27 سال رہندا میں 27 سال کھجوراں کھاندا وی رہا اللہ دے راہ دے وچ تقسیم بھی کردا رہا 50 وسق 200 من کھجور جڑی ہے میں اللہ دے راہ دے وچ تقسیم کیتی ہے اپنے بیوی بچیاں نو بھی کھوائی ہے نہ کھجوراں مکیاں نے نہ کھجوراں سکیاں نے اے نبی دے ہتھاں دی برکت ہے اے نبی دے کمالات نے تینو اپنے پیر دی شان سناواں ذرا لگے میرے آنا میں تینو پیغمبر دی شان سناواں جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام حدیبیہ دا مقام ہے پانی مک گیا پانی مک گیا 1400 دا لشکر میرے آقا علیہ السلام دے کل نبی دا ایک یار آیا ہے آن کے کہندہ یا نبی اللہ پانی مک گیا بچیاں نے پانی پینا ہے بڑھیاں نے پانی پینا ہے عورتاں نے پانی پینا ہے عظیم وضو بھی کرنا ہے سواریاں نے پانی پینا ہے یا نبی اللہ پانی ختم ہو گیا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ مشکاں چو پانی کڈ کے برتنا چ پا دیو برتنا چو پانی کڈ کے ایک پیالے چ پا کے لے کے آؤ صحابہ بیان کر دینے جدو ایک پیالے چ پانی لے آندا جاندا چند قطرے پانی دینے آقا علیہ السلام نے اپنا ہاتھ مبارک پیالے دے وچ رکھے آئے جس وقت آقا علیہ السلام نے اپنا ہاتھ مبارک پیالے چ رکھے آئے صحابہ بیان کر دینے اللہ نے آپ دے ہتھاں دی برکت دے نال آقا علیہ السلام دیاں 5 انگلاں چوں اللہ نے پانی دیاں 5 نہراں چلا دیتیاں نے ترجمہ کر دیا کاری صاحب ہے گئے سر صاحب گئے چلیں
میرا نبی رؤوف رحیم نبی جدوں جمعیاں تے جمعیاں یتیم نبی مویا باپ تے نال مائی وی آساں رہ گیاں رب قدیر دیاں اہل حدیثاں تو سن سجنا جے گلا سننی مدنی پیر دیاں ہو جی دی عمر دی قسم ہو جی دی عمر دی قسم خدا کھاوے جندیاں انگلیاں چاننوں چیر دیاں وجہ آسا تعجب کس گل دا پتھراں چوں پانی نت چل دا مری دے علاقیاں دے وچ جائیے پہاڑاں دے وچوں چشمے پھٹ دین پر صدقے قربان جاواں نبی موسیٰ نے آسے نو مارے آئے وجہ آسا تعجب کس گل دا پتھراں چوں پانی نت چل دا پر پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلاں نی میرے پیر دیاں آپ پیغمبر دی تینو شان سناواں آپ پیغمبر دا تینو مقام سناواں ذرا لگے میرے آنا میں تینو پیغمبر دی عظمت سناواں او کیڑا نبی ہے کیڑا نبی آقا مکے نو چھڑ دتا تے نال دو یار نے آقا دے نال ایک دا نام ہے صدیق ایک غلام ہے جدا نام ہے عامر بن فہیرہ میرے آقا دے نال دو یار نے آقا نے مکے نو چھڑ دیتا ہے آقا مدینے دے وال جا رہے نے تے رستے دے وچ ایک کوٹھی آ گئی کلی آ گئی او ککھاں دی کلی آ گئی او کر کے منزل ایک جگہ تھے واہ یزدانی شہید اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل فرمائے اور کر کے منزل ایک جگہ تے پہنچے نبی حقانی رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی معبد نام بتاواں اسی مسکین نمانی گھر وچ بکری بنی ہوئی لاگر درد رجانی ہے کچھ کھاون پیمن کارن چیز تیرے گھر کائی کچھ نہ حاضر کچھ نہ حاضر مائی نے عرض سنائی میرے آقا نو بھوک نے ستایا ہے آقا علیہ الصلوۃ والسلام معبد دے دروازے نو کھٹکھٹایا ہے مائی باہر آئی ہے آقا پوچھ دینے اما کوئی کھان پین واسطے چیز آئی تے سانو دے دے بھوک نے بڑا ستایا ہے مائی اگوں بول دی نہیں جواب بھی کوئی نہیں دیندی اور متا سٹاپ دے رہن والے آئردہ گرت تو آن والے آج اپنے پیغمبر دی شان اس طالب علم دے کولوں سن لے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے وال ویندی رہندی ہے جواب ہی کوئی نہیں دیندی ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آندے نے اما
اساں تینوں کہنے اما کوئی کھان پین واسطے چیز ہے ہی تے سانوں دے دے مائی بول دی نہیں چپ کر کے بیٹھی ہے ویندی رہندی ہے چہرے وال تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے چہرے وال ویکھ کے ایک ہی جواب دیندی ہے اور تسی کھان پین دا سوال کر دیو میریاں اکھاں نے اج تک ایہو جے چہرے ویکھے ہی کوئی نہیں پہلو مینوں تواڈے چہریاں دی چنگی طرح زیارت کر لیندے ہو پھر تواڈے سوال دا بھی جواب دے دینی ہاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نو بھوک نے ستایا ہے اما بکری تے بنی ہوئی ہے مائی اگوں جواب دیندی ہے اما جواب دیندی ہے یا نبی اللہ بکری دودھ دین جوگی ہوندی تے اجڑ دے نال چرن نہ جاندی بکریاں دے نال چرن نہ جاندی اے دودھ دین دے قابل ہوندی اے تندرست نہ ہوندی میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اما اجازت تو دے دے بکری جانے تے میں جانا بکری جانے تے میں جانا گل مکان لگاواں بکری جانے تے میں جانا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اما اجازت دے دے مائی نے اجازت دے دیتی ہے آکھے تے چو لئیے سرکار فرماوندی مائی کہندی ہے جاؤ چو لو مائی عرض سنام دی پیر میرے دی ذات ہاتھ تھنانو لام دی نیر دے وانگو بکری دودھ اولیر دی چوک وسندی ڈٹھی جگان دے پیر دی آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اما کوئی برتن آئی تے لے کے آ مائی دوڑ کے جاندی ہے کولی لے کے آئی کہو آکھو سبحان اللہ برتن لے کے چھوٹی جی کولی لے کے آئی تے جدوں مائی کولی لے کے آئی تے میرے آقا نے دودھ چویا تے پر گئی مائی نے سمجھیا ہوئے گا شاید کوئی بچی کھچی کوئی سڑی تار نکل آئی ہوئی ہوئے پر مائی نو کی پتہ سی اگے سب بکری دیاں نسبتاں میرے وال نے ہونے سب بکری دیاں نسبتاں آمینہ دے لال دے وال ہو گئیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اما گھر چ ہور کوئی برتن ہے ایتا لے کر کے آ مائی سارے گھر دے برتن لے کے آئی دودھ نال بھر گئے اتنا دودھ جد فضلاں خاطر نبی ربان نے گل مکان لگاواں اتنا دودھ جد فضلاں خاطر نبی ربان نے گھر وچ پانڈے سن جتنے دودھ نال بھر گئے سارے پی کر دودھ حبیب ربانا آ میرے نبی دی شان سن لے پی کر دودھ حبیب ربانا ہو گئے او تو راہی گھر مسکینہ دولت بھریا ہو گئی بے پروائی ہاتھ آمینہ دے لال دے بکری نو لگ گئے نے 1 سال نہیں 2 سال نہیں 5 سال نہیں 7 سال نہیں 8 سال نہیں 9 سال نہیں 10 سال نہیں 15 سال نہیں 16 سال نہیں 17 18 سال بکری زندہ رہی ہے
دودھ دیندی رہی ہے 18 سال بکری زندہ رہی ہے دودھ دیندی رہی ہے او چھڑ گن تنگی فاکے سارے برکت شاہ ابرارا سارا ٹبر دودھ پیا پیوے تے ننگ گئے نی سال 18 آواز آندی ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین